السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس سے تساں دے پے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پر دیسی لوگ امید ہے کہ تساں سب خیریت نال ہو۔ الحمدللہ سے اپنا کام کاج کرنے وجہ سے تے سارے مدرے وچ بجلی دا کام تھیندا پے تے جڑا بجلی دا کام کرنا پے او میرا ملیر کرنا پے تو اون آکھے موٹر تھوڑی سی دیر بند کیتیا میں کیونکہ سلنڈر بھرواونا ہے گیا سلا تو اون آکھے نماز ظہر دی پڑھائی ہوں تے وال واپسی آنے سے تے انشاءاللہ ویڈیو دے نال تساں جڑے رہو تو کو اساں مسجد دا وزٹ کروانے سے اے ماشاءاللہ سے مسجد دا نظارے تھوڑے سامنے مینار ہے مسجد دا تے مسجد دے باہر ہوندے جڑے نظارہ ہے تھوڑے سامنے ماشاءاللہ بہت وڈی مسجد ہے۔ اتھا مسجد دی ایک خصوصیات ہوندی ہے مسجد دے نال ایک چھوٹی جی الگ جا بنی ہوندی تھن عورتیں رلے نماز پڑھدے مطلب کمرہ ایک کمرہ نما بنایا ہوندے۔ اے مسجد دا مین گیٹ ہے جامع الاحسان۔ اتھا میرا ملیر ہے او اذان بھی دیندے نماز بھی پڑھندے لیکن جڑے سرکاری ہیں نا او بے بندے ہیں انہاں سرکاری بندیاں ہی بندے کو ہائر کیتا ہے تے بھئی نماز دی پڑھائی اذان بھی دیتی صفائی کیتی سارے کام کیتے۔ اے حمام ہے ماشاءاللہ بہت خوبصورت ماشاءاللہ اتھا نظام بنے ہونے سامنے جڑا ہے پانی گرم کرنے والا سسٹم ہے ٹوٹیاں تھوڑے سامنے این سائڈ تو حمام ہے وضو خانہ سارا کٹھا ہے ماشاءاللہ بہت خوبصورت ماشاءاللہ جا بنی بہترین نظام ہے۔ اے ہن مسجد دے اندروں دا مینار ہے ماشاءاللہ بہت وڈی مسجد ہے وچ چھت لگی ہوئی ہے۔ اتھا ماشاءاللہ دل کھول تے ماشاءاللہ سعودی پیسے لینے اے سامنے گنبد ہے وچ ماشاءاللہ گنبد وچ نظام بہترین ہے ایڈی کھڑکیاں لگے ہیں تلے قلین وچ ہوئی ہے بہت خوبصورت ماشاءاللہ مسجد ہے تے لیکن انسان جڑا مسلمان ہے دکھ ہوں والے تھیندے جڑے اتنے خوبصورت مسجداں ہونے لیکن وچ نمازی کے نہیں ہوندے اساں کوئی چند نمازی ہونے ہر نماز وچ جمعے والی ماشاءاللہ بندے ڈھیر ہونے جمعے تے عید تے نہ تا عام روٹین وچ میں بس چند بندے ہونے فریج دا نظام ہے تلے پانی دا سارا نظام ماشاءاللہ فریج رکھے ہوئے پانی ہے تے الحمدللہ بہترین مسجد ہے لیکن بس انسان کو ہوں تکلیف تھی جس وچ کوئی نمازی کے نہیں ہوندا تاں کرسیاں پین سائڈ تو اے کھڑکیاں اون سائڈ تو پرلی جیڑی تو میرے سے جویں عورتاں دی جا ہے پر عورتاں نماز پڑھدے اے جیڑی انہاں دی پئی سیڑھی اوتے چھت دی صفائی کرن واسطے یا دیواراں دی صفائی کرن واسطے تے اے ممبر ہے ایک دو وال سامنے قرآن شریف ہی پین اے جڑے کرسیاں پین جڑے معذور بندے ہونے کرسیاں تے بیٹھ تے نماز پڑھدے اے سارے دو ترے قسم دے کرسیاں پین اے جڑی ہے اے صفائی کرن واسطے ہے مشین پتہ تقریباً 3 تو 4 بندے نماز پڑھی ظہر دی بس تاں این بھی لوگ دے تھی اینڈ کرن دے اگر تو ویڈیو پسند آوے این کو لائک کرو شیئر کرو سبسکرائب کرو اگر فیس بک پیج تے دے پے کو لازمی فالو کر کے اللہ سے ہر کہیں کو مدینہ شریف آمن دی سعادت نصیب فرماوے آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔